تے دوجے پاسے سپیکر ایرانی پارلیمنٹ باقر قالیباف دا آکھنا ہے کہ مفاہمتی یادداشت سیاسی تے فوجی دوواں اعتبار نال امریکہ دی شکست تے مزاحمتی محور دی کامیابی ہے۔ حوثیاں دی سپریم کونسل دے وائس چیئرمین نال ملاقات وچ باقر قالیباف نے آکھیا، امریکہ تے اسرائیل نوں مزاحمتی محور ایران نوں تسلیم کرنا پیا۔ ایہہ مفاہمتی یادداشت دی کامیابی ہے۔ سفارتی کامیابی فوجی تیاریاں تے منحصر ہے۔ کوئی وی کمزوری وکھائی دیندی تے امریکہ تے اسرائیل ایران تے حملہ کردے۔ ناظرین، اہم خبر ہے کہ مفاہمتی یادداشت سیاسی تے فوجی دوواں اعتبار نال امریکہ دی شکست تے مزاحمتی محور دی کامیابی ہے۔ امریکہ تے اسرائیل نوں مزاحمتی محور ایران نوں تسلیم کرنا پیا۔ ایہہ مفاہمتی یادداشت دی کامیابی ہے۔ سفارتی کامیابی فوجی تیاریاں تے منحصر ہے۔ باقر قالیباف دا کہنا ہے کہ مفاہمتی یادداشت سیاسی تے فوجی دوواں اعتبار نال امریکہ دی شکست تے مزاحمتی محور دی کامیابی ہے۔ امریکہ تے اسرائیل نوں مزاحمتی محور ایران نوں تسلیم کرنا پیا تے ایہہ مفاہمتی یادداشت دی کامیابی تے سفارتی کامیابی فوجی تیاریاں تے منحصر ہوندی ہے۔